مکان تو لا مکان کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے نبی دے پیار وچ واری نماز حیدر نے خیبر وچ نبی دے پیار وچ واری نماز حیدر نے خیبر وچ علی دی اطاعت مصطفیٰ دیے مکان تو لا مکان کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ دیے مکان تو لا مکان کر میں ایک عاشق تو سی پوچھیا جے رب آکھے تے کی منگا میں ایک عاشق تو سی پوچھیا جے رب آکھے تے کی منگا جواب اس نے فرمایا زیارت مصطفیٰ دیے مکان تو لا مکان کر جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں جے میں اعمال نو ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی شفاعت مصطفیٰ